چلو تیرا رجب تے آویے جی ایک قصیدہ چا پڑھیے تے سلام چا کریے راہ جانے تے شاہ جانے تیرا رجب سارے نو یاد علی دی ماں دا ہونا سارے نو یاد جیڑا مندہ ہے انہوں بھی پتہ ہے جیڑا نہیں مندہ انہوں بھی پتہ ہے ایک میٹ کھلوتی دیوار راہ بنایا یعنی کہ علی بادشاہ دی والدہ دے استقبال واسطے کعبے دی دیوار پھٹ گئی ایمیں جی اس پھٹ سبحان اللہ باہر یا دن رولا ہا بھی اون چابیاں تو کوڑا دیوار پھٹ گئی دیوار علی دی ماں گزر گئے اس تو بعد مکروہاں بڑا بڑا حربہ کیتا کیمیکل ایڈے ایڈے استعمال کیتے جو اے جگہ جیڑیے نے نشان مٹ جاوے خان جی بڑے بڑے کاریگار انجینئر آئے او جدہ او سراخ بند کر کے تو پیچھا مڑ دے آئے راہ مڑ بنویندہ ہی پتہ نہیں کیڑے ملک تو انہیں کوئی انجینئر منگایا اس بڑے کیمیکل استعمال کر کے نا جی او جگہ جیڑیے ان ہموار کیتا پلستر کر کے انجی جو ٹورے ایک کھنڈ کر کے پیچھو نکی او دیوار مڑ پھٹ گئی تے ہاس کے تو نہ بندیا نہ دے تو سیہ دے ہو راہ بند نہیں ہوندہ آج ہویا پہ آئے تو بندے وے کیا دن تو ساڑے تے اسنا پہ آئے کاد تیرے تے اسنی پہ پیچھو موڑ کے بھیک تا سی اور ڈیٹا تے راہ موڑ بنے پہ لو تیرا رجب ذہنچ رکھو تے محول تو اڈائی ہو روے جیڑے بندے نو دا یارا رجب علی رات بھی نہیں بولنا اس موڑ بولنا کدیں جو بادشاہ وانی آمدین تے چاننے رجب دا تے میرا دل با میں کسیدہ ہی ہو جے پڑا جو تو دی تحجت دی نماز سائیں میرے حق دعا کرو جی ہوں اللہ دیکھا ہے منظر ایک ماں بچڑے نو چھائی کھڑیے بولی حیدری دوجہ نعرہ حیدری تیجہ نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ حیدری اللہ دیکھا ہے ایک ماں بچڑے نو چھائی کھڑیے اللہ نے کہے منظر ایک ماں بچڑے نو چھائی کھڑیے اللہ نے کہے منظر ایک ماں بچڑے نو چھائی کھڑیے بچڑے کی تے دیوار بچوں نمدار بی بی بڑھوائی کھڑیے واہ بھائی واہ جیو بہت مہربانی بھائی سلام ہے تو انہوں نسلہ دکھائر ہوئے جی کرا بچڑے کیتے دیوار وچوں نمرا بی بی بڑھوائی کھڑیے بچڑے کیتے دیوار وچوں نمدار بی بی بڑھوائی کھڑیے پانچھے بندے اجے نیو بولے آئی تو لگ پاؤنا اوکسے کھڑونا تیرے تو لگ پاؤنا ریاست جی میں بندہ ایک مجلس سنن آیا مجلس سنن اے تو دی غور نال سنے جی گال او پچھلے لوگ ایک چھڑ دے چلو خیر ہوئے امام حسین دا ذکر ہوئے ایسے گونگے زبان نامی حلاون سیرہ لیندن نکیشہ بندہ آگیا مجلس سے تبانی دے گوٹتے تقدیر گانا چبت دا بانی پوچھے لنگر کرنا ہی او لکھے جی کرنا ہے او بیٹھ گئی لے گیا جیوے انی پلیٹ بانی دے بیٹھا ایک بندے نے خان جی انی بھی پلیٹ لے کے ٹورے آتے ہیں جو دگے راک کیا دے شیئے ہیں او لکھے نہیں پاکن مندے ہیں او لکھے نہیں او لکھے بھامے تو نے مندہ پاک تین مان گئے سبحان اللہ جیو پہے توں جی میں جی تیراک کے میں کسیدے پہ اپڑ دھا جیڑے بولے ہو بھائی تو ان سلام ہے جیڑے نہ ہو بولے تو سمجھ نہیں منیا میں تو ان من گئے اللہ تو ان کسے دا موتاج نہ کرے تو مولا طبیعت تو اڈے نصیب کرے جی تو ان مولا کسے دا موتاج نہ کرے بچڑے کیتے دیوار وچوں نوہ دار بی بی بنوائی کھڑیے میں بیٹھا کچھ گال نہیں پیا کردہ کسے دے کانت مورا کے گال نہیں پیا کردہ انہا لائیو کیمرے دے سامنے کھاڑ کے میں پیا دھا پیا میں نہیں آنکھ دا کر رہا اے حق دے گالے والا پیا میں نہیں آنکھ دا کر رہا اے حق دے گالے والا جس گھر دا مالک اللہ وہ گھر بھی
ریاست بھائی کیا بات مالک اجر دے بھی بھائی کمال ہو گئی کمال ہو گئی تواڈا ویڑا وسے جی جی نوکری ہے میری نوکری ہے میری بھائی دوبارہ آکھ دیو پیا میں نہیں آکھدا کلا اے حق دے گل ولا پیا میں نہیں آکھدا کلا اے حق دے گل ولا جس گھر دا مالک اللہ وہ گھر بی بی خود خالق تو اج پتر دے نال لکھوائی کھڑی ہے عجیب سجدہ تیری زندگی ہوئے ماں پیو نو نصیب ہوئے بھائی کمال سنوائی ہیں اللہ دی قسم ہے بے حد میں چنگا لگ دیں میرا بھتریا ہے مالک تیری زندگی خضر جیتنی کرے ماں پیو نو نصیب ہوئے شاءاللہ دنیا دا کوئی غم تیرے قریب نہ آوے راہ بنیا دیوار شک ہو گئی والدہ علی گزر گئے علی دی آمد ہو گئی لے پوری توجہ تے میں پیا تھا آج رب کرا بھلا انہیں جی دنیا تے چاند تے جنت محال بولن تے راج راج علی علی بول دنیا تے چاند تے جنت محال بولن تے راج راج آج بادشاہ بھائی کیا بات ہے چلو میرا بھرا بھی آ گیا تو بھرا مگر ہو جیویں توں تیری نگری وسے جے بھرا کیتی دعا مڑ راہ جانے تے شاہ جانے لین جانے حسین جانے جی تو میں رکھی کلا قصیدہ نکی سیانے بندے ہو اتے سوزیاں دی تے جناب جبریل دی ہیلو آئے سوکھی ہوندی پئی تے جڑا ہن وی نہ بولے عمر لنگر کرن آئے مجلس سنن نہیں آیا دنیا تے چاند آئے تے جنت محال بولن تے راج راج علی علی بول دنیا تے چاند آئے تے جنت محال بولن تے راج راج علی علی بول سکھی بھائی نہ پڑا سبحان بھائی کمال ہے بہت مہربانی اچھا جی چلو نوکری ہے میری آس اب تیری سال دی محنت ہے میری تا نوکری ہے دوبارہ آکھ دیو جی سکھے بھائی نہ پڑھنا سوکے جڑن دے نہیں سید مدینہ والے بیڑیاں بڑھن دے نہیں سکھے بھائی نہ پڑھنا سوکے جڑن دے نہیں سید مدینہ والے بیڑیاں بڑھن دے نہیں سانو سہارا ہی اوڈا سے ابلو پیا بھائی کمال ہے ہاں جی کیا بات اگلا شعر اچھا اگلا شعر بھی پڑھنا ہے تے ضرور پڑھنا ہے لازمی پڑھنا ہے تے سب بہ جا تے میں پڑھنا ہے اللہ تیرا رزق ودھاوے شالا کسے دا محتاج نہ ہوئے لے سیدھی گل بالکل پدھری گل سمجھ وچ نہ آوے تے مڑو بندے دا دنیا نال تے واہ ٹانگی کوئی نہیں ایڈی چٹی پنجابی ہے تے میں پیا تھا بندہ مسکین گلا سچے کرے نا کلمے دی وجہ کھول تینو سمجھے نا بندہ مسکین گلا سچے کرے نا کلمے دی وجہ کھول تینو سمجھے نا چنگلا نہ مار بوا سخیا نہ گول جنت وی لبھی کدی پینے دے کو جی میں بند پائی لو بند پائی